قل بفضل اللہ، جڑے بندے نو دنیا وچ اللہ دا فضل نصیب تھی گیا ہے اس نو خوش ہونا چاہیے۔ معاف کرے اے اللہ دا فضل نہیں کہ حرام دے پیسہ نال میں کوٹھی بنوا کے تے بارو تختی لوا چھوڑی، ہاذا من فضل ربی، بڑی کھلوتی ہے سود دے پیسہ نال، مکان بڑا کھلوتے حرام دی کمائی نال تے بارو میں لکھوا چھوڑے ہاذا من فضل ربی، یہ اللہ دا فضل نہیں۔ علماء تشریف فرمائیں، ناراض نہیں ہونا، میں طالب العلم ہاں۔ علماء کرام نے مسئلہ بیان کیتا ہے، بندے حرام دی کمائی نال، سود دے پیسہ نال، چوری تے ڈاکے دی کمائی نال انسان مکان بنوائے تے لکھوایا ہاذا من فضل ربی، اے سود نو تے حرام دی کمائی نو اللہ دا فضل سمجھن نال انسان ایمان دے دائرے تو خارج ہو گیا ہے۔ کوئی معمولی گل ہے، کوئی مذاق ہے؟